کڑاکے نکلدے پئے۔ میں لیٹنا تو نہیں دیتا۔ لے جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے اج دا ولاگ کردے آں شروع۔ تے ہن نا چابی جیہڑی تسیں دیکھی اے کہ میں موٹر سائیکل دے سٹینڈ، موٹر سائیکل نوں اسیں سٹینڈ بنایا وا تے اوتھے وی ٹنگ دینی آں تاکہ گم نہ ہووے چابی۔ تے ہن صبح صبح the time آ، باہر جھاڑو پھیرن the time آ۔ ہن میں نال تالا کھول لینی، نال باہر صفائی کر لینی۔ گھر دے سامنے نا کافی دیر توں زمین خالی پئی سیگی تے اوہناں نے نا ٹریکٹر چلا کے ہل وار کے تے کوئی چیز بیجن لگے آ۔ لو جی، اسیں چلے سی حاطے اوتھے سبزیاں نوں جا کے پانی شانی لان واسطے۔ جدوں اسیں ٹوٹی والی جگہ تے پانی لین واسطے پہنچے آں، اوتھے دیکھیا تے ساڈی اوہ ٹوٹی کوئی لاہ کے لے گیا۔ دو ٹوٹیاں لگیاں سی، جس وچ اک لگی۔ پاکستان زندہ باد۔ لے کے آؤنے آں، اوہ وی ایتھے لاواں گے۔ فیر اوہنوں تے ایہہ پودیاں نوں، ایہہ سبزی نوں اکٹھا پانی لاواں گے۔ فیر آہ جھاڑیاں جیہڑیاں، ایہہ وی پٹ دیاں گے، کیونکہ ایہہ وی صحیح نہیں ہوندیاں گھراں چ۔ آہ کلہاڑی اسیں ایتھے رکھ دتی اے، کوئی ساڈی ایتھے اگر باہر پیندے نا تاں اتے کندھاں تے کوئی چڑھدا گھراں دے، دیکھ کے کوئی چک نہ لوے، اس واسطے اوہ پچھے رکھ دتی کہاڑی۔ ایتھے نماں دے تے بہت زیادہ ہی آ۔ آہ دیکھو، ہر طرف نماں دے نا پودے اگے ہوئے آ۔ ہن دیکھو، عمران پودا جیہڑا نم دا اوہ کڈھن ڈئے، فیر اسیں حاطے جا کے لاواں گے۔ آہ لے جی، نبیڑ لے۔ ہن اسیں ایہناں نوں نم لاؤن لگے۔ نم سانوں چھوٹی ملی آ، بڑی نہیں لبھی۔ تے اگلی واری نا اسیں بڑی لے کے آواں گے پٹ کے نم، تے اوہ ایتھے لاواں گے۔ بڑی چھوٹی چھوٹی نماں نے، تن سیگیاں ساڈے لے کے آئے۔ دیکھو، عمران نے نا پانی لا تا، اپنی جیہڑی سبزی بیجی سی اوہنوں وی لا تا تے ایدھر نم نوں وی لا دتا۔ اک دو دناں تک فیر آن کے نا ایہنوں پانی لاواں گے۔ آہ جیہڑیاں جھاڑیاں جیہیاں ہو گئیاں نا پلاٹ دے وچ، ہن ایہہ سارا حاطے دے وچ کٹنیاں وا، کیونکہ چنگیاں نہیں ہوندیاں، عمران کہہ رہے سی۔ میں حدیث کہہ دتی۔ میں تاں ویسے کہیا ہیگا، میری گل حدیث ہوندی اے، واہ بئی۔ ایہہ جیہڑی جھاڑی اے نا، ایہہ کنڈیاں والی اے۔ جھاڑیاں دیکھو کنیاں زیادہ ہو گئیاں وا۔ تے ہن جدوں سک جان گیاں نا ایتھے 2 دن، فیر اس توں بعد اسیں ایہنوں اپنے گھر لے جاواں گے، گھر جا کے بالاں گے تے کجھ پکا پکا کھاواں گے۔ ہنیری کجھ چلی اے، کجھ آ رہی اے۔ میں کہیا اس توں پہلے نا کہ مٹی اڈے، کمریاں چ جاوے، چارپائیاں گندیاں ہون، تے اس توں پہلے ایہدا نا علاج کر لیندے آں تاکہ مٹی جیہڑی پانی چھڑکانے آں تے مٹی بہہ جاؤگی، فیر کمرے چ گئے کوئی گند نہیں نکلوگا نا چارپائیاں۔ ایہہ جدوں مٹی اڈدی اے، ایہہ ساڈے پھلاں ورگے چہرے نوں، ایہہ ساڈے گیٹ نوں تباہ کر دیندی اے۔ ہنیری دا موسم بنیا اے، اگے ہنیری آئی وی اے تے میں کہیا پانی چھڑکے تاکہ تھوڑا پکا ہو، تاکہ 2 دن مٹی دے اڈن توں بچت رہو۔ ادھر بھائی کھڑا ہوندی بنی۔ نے رات دے ٹائم ہی چارپائیاں، رات ہوئی نہیں ہیگی تے چارپائیاں پہلاں ڈاہ لئیاں۔ سون دا انتظام کر لیا تے ہن عمران جتی دھو رہے آ۔ پہلے پانی چھڑکایا، گارے نال لبڑ گئی، ہن اس واسطے دھو رہے آ۔ آہ دیکھو، ساڈی مومو جیہڑی اے، دروازے نیچے آوازاں ماردی کہ دروازہ کھولو۔ ہائے اللہ، عمران، تسیں کر دو چارپائی۔ کیوں، کی ہویا؟ میرے چک پئی۔ ہاں سچ، تیرے چک پئی اے۔ صبح دی پئی ہوئی، درد نہیں ہوندی۔ میں کہیا چل چک لینی آں، چک ہی نہیں ہوندی۔ اگے مغرب دی اذان توں پہلے پہلے میں چارپائیاں، پنکھے وغیرہ باہر رکھ دیندی ہوندی سیگی تے اج میرے چک پئی آ۔ میرے کول نیویں ہو کے کوئی چارپائی وغیرہ نہیں چکی جاندی، اس واسطے عمران چک رہے۔ واہ مومو واہ۔ مومو وی دیکھو سواری کر رہی، مزے نال انجوائے کر رہی۔ واہ جی واہ۔ واہ مومو واہ۔ مومو نے فری دے جھولے لے لئے۔ لو بیگم صاحب، چارپائیاں کڈھ دتیاں، پکھا کڈھ دتا، ہن ایہہ وچھا تسی آپے لو۔ چلو، ایہہ میں وچھا لینی آں، شکریہ میری مدد کرن دا۔ ہاں۔ کھڑو، کھڑو، کھڑو۔ تیری میں لت بنھ دینی۔ بنھاں تینوں؟ پنگے لینے، اٹھنا نہیں ہیگا۔ اوہنوں میں کدا کدا تینوں اک ہور پے جاوے چک، دو چک اکٹھیاں ایہنوں پے جان گیاں، فیر ایہہ ہور چیکو۔ ہیں؟ جی، تے بیگم صاحب نوں جی چک پئی اے تے بیڈ تے لیٹی پئی اے۔ اللہ دی بندی، کوئی تھلے اوہ چٹائی وچھا تے اوہدے تے لیٹ تاکہ تیری کمر تھوڑی بہتر ہووے۔ اودھروں چٹائی چک لا تے چک کے وچھا۔ پہلے کھڑا رکھ۔ اچھا، کھڑا کراں پہلے؟ آ جا بھئی، کھڑا کر لینا تینوں۔ سدھی ہو، سدھی۔ اوئے، بہہ جا، بہہ جا، بہہ جا۔ ایداں ای نا پچھے نوں ہو کے لیٹ جا۔ کڑاکے نکلدے نیں۔ کڑاکے نکلدے پئے۔ میں لیٹنا تے نہیں دیتا۔ لے جی، بیگم صاحب ہن لیٹ گئیاں تے پتہ تے نہیں ہیگا یار صحیح طرح مینوں، اوہ پتہ نہیں کی سدن، اوہ چک دی وجہ توں چک ہووے تاں فیر اوہ کمر تھلے پناں رکھدے آ، یا اوہ نل پئے ہون تاں فیر پناں رکھدے آ۔ ایہہ ہن پکا پتہ تاں نہیں ہیگا مینوں، لیکن میں سوچ رہیا کہ پناں رکھدے آ ایہدی کمر دے تھلے، اوہ بنا کے ایہنوں جیہڑا سر تے رکھی دا، تے کہ ایہدی کمر چ کچھ آرام آ جاوے۔ سویرے فیر ان شاء اللہ تعالیٰ ڈاکٹر کول دوائی لواں گے۔ ہیں؟ ہیں؟ جیویں دربار تے پئی ہوندی۔ ہاں، کمر ہن سدھی ہے نا تیری؟ ایہہ میں تاں کہنا اج ایتھے ای سوں جا۔ ہاں؟ رات نوں کوئی کیڑا شیڑا آ گیا سی۔ رات ہووے تاں سہی، اجے رات تاں ہوئی نہیں ہیگی، اجے تاں تقریباً 3، 4، 5 the time ہے۔ شام تک ایتھے ای پئی رہ، ہیں؟ ٹھیک ہو گیا۔ آ مومو تینوں دبان آ گئی۔ اج دا ساڈا ایہی ولاگ سی۔ میرے بھین بھراواں نوں پسند آیا تاں ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فرینڈ ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ تے تسی میرے واسطے دعا کرنی ہے کہ میرے جیہڑی کمر چ درد ہوندی ہے نا، اوہ آرام آ جائے، اللہ تعالیٰ دیوے۔ تے خدا حافظ۔ چک دی جیہڑی درد آ نا، بڑی بھیڑی ہوندی ہے، ٹرن پھرن نہیں دیندی ہیگی، کوئی کم نہیں کر سکدا بندہ۔